والصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. نويت سنة الاعتكاف. اللہ دے آخری نبی رسول ہاشمی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمان ہے جڑا میری ذات مبارکہ تے ایک باری درود پاک پڑھے گا اللہ تبارک و تعالی او دے 10 رحمتاں نازل کرے گا، او دے 10 گناہ معاف کر دے گا، او دے 10 درجات بلند کر دے گا. صلو علی الحبیب. اللہ تبارک و تعالی دا کروڑ شکر تے احسان ہے جس نے اپنیاں تے اپنے پیاریاں دیاں گلاں کرن لئی اکٹھا کیتا ہے. اللہ تبارک و تعالی قرآن مجید میں ارشاد فرماندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. اے ایمان والیو اللہ کو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ. اے ایمان والیو اے لقب اللہ تبارک و تعالی اپنے محبوب دے غلاماں نو عطا کیتا ہے. ایک باری عطا نہیں کیتا، 2 باری عطا نہیں کیتا، 10 باری بھی عطا نہیں کیتا. قرآن پاک 88 مقام تے اللہ تبارک و تعالی اپنے محبوب کے غلاموں ایمان والا کہہ کے پکارے ہیں. حالانکہ یہ لقب پہلی امتاں نے نبیوں نو عطا کیتا جانا سی، یہ عزت غلامان رسول نو ملی. اللہ تبارک و تعالی ڈائریکٹ فرما رہا ہے اے ایمان والیو اتقوا اللہ، اللہ کو ڈرو. اس آیت مبارکہ وچ 2 خزانے دا ذکر ہویا، ایک ایمان تے دوجا تقوی. شیطان دا ویری ہے، قرآن گواہ ہے ان الشیطان للانسان عدو مبین. بے شک شیطان انسان دا کھلا دشمن ہے. اسی شیطان دے ویر کو بچن لئی حکم ہوندا ہے کونوا مع الصادقین، سچیاں دے نال ہو جاؤ، اللہ والیاں دے لڑ لگ جاؤ، کسی اللہ والے دے قدماں نال لپٹ جاؤ. ہر نماز سنو یہی دعا کرنے کی تلقین ہوندی ہے اہدنا الصراط المستقیم. مولا سنو سیدھی راہ وکھا، صراط الذین انعمت علیہم، انہاں لوگاں دی راہ جنہاں تے مولا تو انعام کیتا ہے. چلیے قرآن کو پوچھتے ہیں اے قرآن تو دس مولا نے کنہاں تے انعام کیتا ہے؟ قرآن کہندا ہے الذین انعم اللہ علیہم، وہ لوگ جنہاں تے رب تبارک و تعالی نے انعام کیتا ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین. وہ نبیوں دا گروہ ہے، وہ صدیقین دا گروہ ہے، وہ شہیداں دا گروہ ہے، صالحین اولیاء کرام دا گروہ ہے. ان 4 آیتاں نوں جو ملایا تے نچوڑ کی نکلیا، نچوڑ ہی نکلیا اے ایمان والیو، اے منن والیو اللہ کو ڈرو تے شیطان دے ویر کو بچن نہیں اللہ والیاں دا لڑ پھڑ لو. یہ کیوں کیا جا رہا ہے؟ کیونکہ جدے ویلے موت دا ویلا آندا ہے تے شیطان بھی آندا ہے. شیطان پورا زور لاندا ہے، وہ کہندا ہے کہ اس مرن والے کو ایمان میں کھو لواں. کیونکہ اس ویلے جس بندے دا ایمان کھو لیتا جاندا ہے وہ پھر کبھی بھی ایمان والا نہیں ہو سکتا. امام فخر الدین رازی دا جدو موت دا ویلا آیا، شیطان آیا کہن لگا اے امام اے راضی تو بہت بڑے مناظرے کیتے نے، دس تو رب نو پہچانے. امام راضی فرماندے نے ہاں میں رب نو پہچانے، رب ایک ہے. وہ کہن لگا کہ دلیل دیو. امام فخر الدین رازی ایک دلیل دیتی، اور شیطان نے رد کر دیتی کیونکہ فرشتیاں دا استاد جو رہ کے آیا سی. امام فخر الدین رازی دوسری دلیل دیتی، انہیں وہ بھی رد کر دیتی. امام فخر الدین رازی دلیلاں دتیاں جا رہے ہیں، وہ ساریاں رد کیتیاں جا رہے ہیں، حتیٰ کہ امام فخر الدین رازی 360 دلیلاں دتیاں انہیں ساریاں ہی رد کر دیتیاں. ہن امام فخر الدین رازی بڑی پریشانی دی حالت وچ نے کہ اتنے موت دا وقت ہے، اتنے ایمان خطرے چ پی گیا. کم کون آیا؟ کم او آیا جے زندگی وچ جنہاں دے وہ لڑ لگے سن، جنہاں دے قدماں نال لپٹے سن، جنہاں دی سنگت جو نہ چند لمحات گزارے سن. حضرت مرشد کامل نجم الدین کبریٰ بڑے دور مقام تے وضو فرما رہے نے، اتھوں ہی آواز لاندے نے، کہندے نے اے راضی کہہ دے میں بغیر دلیل تو رب نو ایک منتا واں. جے تو چاہے وحدت رب دی تے مل مرشد دیاں تلیاں ہوں، مرشد لطفوں کری نظارہ گل تھیون سب کلیاں ہوں، دوئے جہانے مٹھے باہو جنہاں سنگ کیتا ولیاں ہوں. ویکھو اسلامی بھائیو، جڑے ویلے موت دا ویلا آیا تے ایمان تے ڈاکا پان لئی شیطان آیا تے کون کم آیا؟ مرشد کامل کم آیا. تے جڑا چاہتا ہے کہ میرا ایمان بچ جاوے، جڑا چاہتا ہے کہ مینوں تقوی عطا کر دتا جائے، جڑا چاہتا ہے کہ میں اللہ تعالیٰ دا قرب پا لواں، وہ پھر اللہ والیاں دے لڑے لگ جاوے. یہ کیوں بار بار کہا جا رہا ہے کہ کونوا مع الصادقین، وہ سچیاں دے نال ہو جاؤ. کیونکہ جدوں قیامت دا ویلا آنا ہے، رب تعالیٰ حساب و کتاب تو بعد
کہے گا بس جنتی ایک پاسے جہنمی ایک پاسے ہو جان، جنتی خوشی خوشی جنت جا رہے ہون گے، جہنمی پریشانی دی حالت وچ ہون گے۔ اسلامی بھائیوں میں کہ عرض کرتا جاواں، اس دنیا دے وچ محرم تے مجرم سارے اکٹھے رہندے نے، چنگے تے مندے اکٹھے رہندے نے، نیک تے گناہگار اکٹھے رہندے نے۔ اسی جتنے بھی گناہ کریے رب تبارک و تعالی پردے پاندا ہے۔ ایک شخص مسجد وچ نماز پڑھن لئی آندا ہے، لوگ انہوں بھی نمازی کہندے نے۔ ایک مسجد وچ گناہ کرن لئی آندا ہے، لوگ انہوں بھی نمازی کہندے نے۔ اسی جتنے بھی گناہ کریے رب تبارک و تعالی پردے پاندا ہے۔ ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، لکھ گناہ میرا مولا ویکھے پردے پاون والا، اہی پردے پاون والا قیامت والے دن فرمائے گا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، اے مجرموں آج دے دھیاڑے وکھرے ہو جاؤ، آج دے دھیاڑے الگ الگ ہو جاؤ۔ حدیث شریف وچ آندا ہے کہ جنتی جنت جا رہے ہون گے، جہنمیوں وچ ایک نکل کے ایک اللہ والے دا پلہ پھڑے گا، کہے گا اما تعریفونی، کیا تساں مینوں پہچانے ہیں؟ ان الذی سقیتک شربا، میں سنو دنیا میں ایک باری صرف پانی پوایا سی۔ وقال بعضهم، دوجا کہے گا ان الذی وهبت لك ودوا، میں سنو وضو دا پانی پیش کیتا سی، دنیا میں اسی تھوڑے لڑ لگے ساں، دنیا میں اسی تساں نے خدمت کیتی سی، تساں دی سنگت اپنائی سی، ہن سانو چھڑ کے کلیاں کلیاں جنت وچ جا رہے ہو۔ اسی تے دنیا چ یہی سننے آیا لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باہ پھڑتے انہوں چھوڑ دے نہیں، ہن سانو کلیاں چھڑ کے کدھر جا رہے ہو۔ حدیث شریف کے الفاظ نے فیشفع لہ، وہ جنتی جڑا سفارش کرے گا کہ مولا اے تیرے اللہ والے دی سنگت نہ اپنائیے، مولا تو انہوں نے بخش دے، پھر کی ہوئے گا فیدخلہ الجنہ، وہ جنتی اس جہنمی نو جنت لے جائے گا۔ گویا جنتی کہہ رہے ہوگا خس خس جنہ قدر نہ میرا، میرے صاحب نو بڑیائیاں، میں گلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ انہاں ولیاں دے سلطان دے گل کردے ہیں، کون سلطان؟ محبوب سبحانی، قطب ربانی، قندیل نورانی، شیخ عبد القادر جیلانی، جڑے حسنی حسینی سید نے، جڑے جمدے ولی نے، خود اپنی تعریف اپنی زبانی کر دینے، قدمی حاضا علی رقبت کل ولی جلہ، میرا ایک قدم ہر اللہ والے دی گردن دے۔ انہاں نے ہر ایک دن چور، ایک رات چور آ گیا، چور چوری کر لئی آیا لیکن انہوں چوری کر نہ سکیا، ڈر دے مارے صفوں وچ لک گیا، تے موقع تلاش کر رہے کہ میں اتھوں بھج جاواں، لیکن اسی دوران حضرت خضر علیہ السلام تشریف لے آندے نے، آگے حضرت غوث اعظم نو عرض کرتے نے حضور فلاں علاقے وچ ایک کتب فوت ہو گیا ہے، کتب دی ضرورت ہے۔ حضور نے فرمایا صبح تک انتظام ہو جائے گا۔ حضرت خضر علیہ السلام نے کہا نہیں نہیں ہونی چاہیے۔ حضور نے کہا اگر ہونی چاہیے تو صفوں وچ ایک شخص لکے انہوں پھڑ کے لے جاؤ۔ حضرت خضر علیہ السلام وہ کول جاندے نے، انہوں پھڑ دے نے، وہ کہتا میں تے چور ہاں۔ حضور خضر علیہ السلام فرماندے نے آیا چور سے، حضور دی نگاہ نہ تو کتب بنا دیتا گیا ہے۔ گویا وہ کہہ رہے سی میں نہیں ماں میرا مرشد اچا، میں اچیاں سنگ لائی، میں نہیں ماں میرا مرشد اچا، اچیاں سنگ میں لائی، صدقے جمع انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی۔ تو اسلامی بھائیوں غوث اعظم دے در تے جڑا بھی گیا وہ دے وارے نیارے ہوئے نے، انہاں دے در تے چور آیا کتب بنا دیتا گیا، عیسائی آیا مسلمان بنا دیتا گیا، مندہ آیا چنگا ہو گیا۔ غوث اعظم کرم تھی بھرے جولیاں، غوث اعظم کرم تھی بھرے جھولیاں، نہ کوئی جھولی پھیلاوے تے میں کی کراں، کیڑا میران دے در تو خالی گیا، تینوں منگنا نہ آوے تے میں کی کراں۔ غوث آیا ہے مشکل کشائی نہیں ایک لئی ساری خدائی نہیں، چور اج بھی ہو دے در تو بڑھ دے ولی چور اتھے نہ جاوے تے میں کی کراں۔ اللہ تبارک و تعالی دی دعا ہے جو کچھ پڑھیا سنائی دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور انہاں نیکا لوگوں دے صدقے ساڈی بے حساب مغفرت فرمائے۔